الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. قل لن يصيبنا إلا ما كتب الله علينا. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی. صاحبو، عزیز ساتھیو، اسلامی مہینے جو گنتی دے اعتبار نال دوسرا مہینہ سفر دا مہینہ. پہلا مہینہ محرم الحرام دا اور دوسرا سفر دا. آج لوگاں نے کئی قسم دیاں خرافات اور بدعات نو ایجاد کر لے اور دن بدن لوگاں دے اندر اے خرافات اور بدعات ودیاں جا رہی ہیں اور ایدہ سبب قرآن و سنت تو دوری ہے. قرآن نو چھڑ دیتا ہے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین نو چھڑن دی وجہ تو لوگاں دے من گڑت اور مصنوعی طور تے بنائے ہوئے دین دے اندر لوگ پھنستے جا رہے. محرم دا مہینہ چڑھ دے تے کئی قسم دیاں خرافات اور بدعات شروع ہو جاندی ہیں اور وہ سارا کچھ تسی دیکھ دے بھی ہو سن دو بھی ہو. کدھرے کالے لباس پالے جاندے نے، کدھرے کھانے دا اہتمام مختلف نظریات اور عقائد دے تحت کیتا جاندے. نوحات ماتم شریعام کیتا جاندے اور اس تو علاوہ بھی کئی قسم دیاں خرافات اور بدعات محرم الحرام دے مہینے وچ بھی کیتیاں جاندیاں. محرم دا مہینہ ختم ہوندا ہے تے سفر دا مہینہ چڑھ جاندا ہے اور سفر دے مہینے دے اندر بھی لوگاں نے کئی قسم دیاں خرافات اور بدعات کر لئیاں. ایک عقیدہ ایک کڑے ہے کہ میرے لفظاں تے غور کرنا اور انہاں نو یاد کر کے لے جانا. اگر کوئی میری
تردید کیتی ہوئی بات دی دلیل رکھدا ہوئے تے ضرور مینوں مہیا کر کے جائے. عقیدہ یہ کھڑے ہے کہ سفر دا مہینہ بڑا ہی منحوس مہینہ ہے. اس مہینے کے اندر بڑیاں بلاواں اور مصیبتاں آسمان تو نازل ہوندیاں نے. بلکہ میں ایک جگہ تے پڑھ رہا سا کہ 10 لاکھ تے کچھ ہزار بلاواں تے آفتاں پورے سال وچ نازل ہوندیاں نے، جنہاں چوں 9 لاکھ تے کچھ ہزار صرف سفر دے مہینے چ نازل ہوندیاں. اچھا مینوں یہ دسو، یہ بلاواں تے مصیبتاں آسمان تو اتردیاں اج تک کسے نے ویکھیاں نے؟ یہ گل اس چیز دا علم اگر دنیا چ ہو سکتا ہے تے اللہ دے نبیاں نو ہو سکتا ہے. نبیاں تو علاوہ اور کون ہے جڑا آسمان تو بلاواں تے مصیبتاں اتردا ویکھ سکے؟ رب اپنے نبیاں نو بذریعہ وحی دسدے نے تے نبیاں نو پتہ لگ جاندا ہے. تے اگر اس مہینے دے اندر بلاواں تے مصیبتاں اینیاں زیادہ اتردیاں ہوندیاں تے آمنہ دے نال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی امت نو ضرور دس کے جاندے. کی وجہ ہے کہ جس نبی نے ہر چھوٹی تو چھوٹی گل کی رہنمائی امت کی کر چھڑی ہے، اس نبی نے یہ دسیا ہی نہیں کہ لوگوں سفر میں بڑیاں بلاواں تے مصیبتاں اترنیاں جے، لہذا فلانا کم کرے آجے فلانا کم کرے آجے تاکہ تسی مصیبتاں تو بچ جاؤ، آفتاں تو بچ جاؤ. پر اللہ کے نبی نے ایسی کوئی گل بھی دسی نہیں. یہ ہوئی وجہ ہے کہ پھر بعد آن والے بدعتیاں نو کولوں کڑنیاں پئیاں اور کڑ کے تے منسوب کر دتیاں میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرف. اللہ دے نبی نے ایسی کوئی گل نہیں ارشاد فرمائی کہ اس مہینے اینیاں بلاواں اتردیاں نے، سال وچ اینیاں مصیبتاں اتردیاں نے، اینیاں آفتاں اتردیاں نے، جدے چوں 9 لاکھ دے اینیاں ہزار صرف محرم سفر چ اتردیاں نے. اللہ دے نبی نے ایسی کوئی گل ارشاد نہیں فرمائی، کسے ایک صحیح حدیث تو ثابت نہیں. من گڑت اور موضوع قسم دیاں روایتاں پیش کر کے قوم نو رستے تو ہٹا کے غلط راہ تے چلایا جاتا ہے. اور پھر پہلا یہ دسیا جاتا ہے کہ اس مہینے 9 لاکھ دے اینیاں آفتاں اترنیاں جے. لوگ کمب جاندے نے، اوہ اگے تھوڑیاں آفتاں اتریاں نے، جینا اوکھا ہویا پہ. ساڈے تے جڑی آفت اتری ہے اس وقت ویکھو نا، جینا اوکھا ہویا ہے. شام نو پٹرول دا ریٹ کچھ ہوندا ہے تے سویرے کچھ. یہ چھوٹی آفت ہے، ایڈی وڈی آفت لوکاں دا جینا حرام کر چھڑے ہیں. جڑے کو دال روٹی کھاندے سن وہ بھی بیچارے مجبور ہو گئے نے سوچن تے کہ ہن دال روٹی بھی کیویں کھانی. ایڈی بڑی آفت اور مصیبت یہ کوئی صرف سفر دے مہینے جو اتری ہے تے ہورے کنے سال ہو گئے اتری نو تے کنے مہینے ہو گئے. حضرات اے جڑیاں باتاں نے من گڑت نے کہ اینے لاکھ آفتاں اس مہینے جو اتر دیا. اور پھر آندے نے جڑے پہلے 13 دن نے نا سفر دے، آج کنی تاریخ ہو گئی سفر دے بھی 8 ہو گئی، 8 یا 9 جنی بھی ہے. آندے نے پہلے 13 دن جڑے نے سب تو زیادہ آفتاں انہاں دناں چ اتردیاں. اچھا جی پھر ان کی کرنا چاہیے؟ آندے نے جڑے نویں جوڑے نے نا جنہاں دا نواں نکاح ہویا ہے انہاں نو انہاں 13 دناں چ ایک دوسرے تو جدا کر دیو. اب کئی تساں چلے ویکھے ہون گے جڑے اپنیاں بچیاں نو یہ مہینہ چڑھدے ہی واپس گھر لے جاندے نے، پیکے لے جاندے نے. یہ 13 دن بھی سب تو زیادہ منحوس نے. انہاں دناں وچ میاں بیوی نو قریب نہیں رہنا چاہیے. تے جڑے کو پرانے نے نا ویاہے جنہاں نو کئی سال ہو گئے نے انہاں نو بھی آندے نے کہ آ جڑیاں 13 تاریخ تک نے نا تاریخاں
میاں بیوی نو بھی ایک دوسرے کو جدا ہو جانا چاہیے، وگرنہ نوست ایسی آئے گی گھر تباہ ہو جائے گا، نسلیں برباد ہو جائیں گی۔ لوگ ڈر گئے جی ہن کی کریے؟ پھر مولوی آخیا ہن انج کرو، فلانی شے دا صدقہ دیو، فلانی شے خیرات کرو، فلانی نماز پڑھو، فلانے نفل پڑھو، فلانا کام کرو، فلانیاں ایتاں کٹھیاں کر کے پڑھ کے تے پانی دم کر کے پیو، تے پھر ان آفتاں تے مصیبتاں تو بچ جاؤ گے۔ اور مینوں دسو جدوں میرے نبی نے اس مہینے چ آفتاں اترن دا دسیا ہی نہیں تے او دا حال بھی میرے نبی نے بولو دسیا نہیں۔ پتہ لگا اے آفتاں اترن والا عقیدہ بھی جھوٹ ہے، اور اے دا حل جڑا بیان کیتا جاتا ہے او بھی سارا کچھ بولو جھوٹ ہے۔ میرے نبی نے خود بھی دسیا۔ اب پرسوں دی گل ہے، کل جمعرات سی، اسی بیٹھے تے ایک مائی آ گئی، انہیں کالے چنے شاپر چ پائے کو 2 کلو ہون گے لے کے آ گئی، آندی ہے جی اے صدقہ قبول کر لو۔ میں کیا سفر دے مہینے دا صدقہ دینا ہی؟ آندی ہے نہیں اللہ واسطے دینا ہی۔ میں کیا اللہ واسطے تو محرم وچ کیوں نہیں دیتا؟ تو سفر وچ کیوں دینا ہے؟ کیونکہ مینوں پتا سی کہ مولویاں آکھیا کہ کالے چنے صدقہ کرو تے آفتاں تے بچ جاؤ گے، پر وہ چلی نو پتہ نہیں لگا، وہ کچے ہی چک لے آئی، مولویاں لکھیا ابال کے صدقہ کرو، پکا کے صدقہ کرو۔ یعنی بدعت ہے نا، جنوں جنی کو خبر پہنچ گئی انہیں انہاں کو کم کر لیا۔ جے ہوندی سنت تے اللہ دے رسول دے فرامین ممبراں تو بیان ہوندے تے کوئی کچے پکے چھولے لے گئے نہ ہوندا، پھر سنت تے عمل ہوندا۔ اے بدعت دا یہی حال جناب کام ہوندا ہے، جتھے جنی کو پہنچی انہاں کو اتھے چلا لیا کام۔ اور کچے چھولے لے آئی، میں انہوں سمجھایا، میں کیا اے سفر دے مہینے دا صدقہ تو لے کے آئی ہے، تیرا نظریہ ہے کہ جناب آفتہ مصیبتاں ٹل جان گیاں، مہینہ بڑا منحوس ہے؟ نہیں میری تے کڑی نے جتنے انہوں نے کہا جا صدقہ کرے گا۔ میں کہا تیری کڑی بھی اسے عقیدے دی تے تم ہی اسے عقیدے دی۔ حضرات اے ساڈے مسلماناں دا حال ہے جڑے اپنے آپ کو مسلمان کہہ لواندے نے، تے عقیدہ کی ہے کہ مہینہ بڑا منحوس ہے۔ اچھا مینوں یہ دسو جے مہینہ منحوس ہوندا تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے متعلق ہوندا ہے کہ حضرت خدیجہ نال میرے نبی دا نکاح سفر دے مہینے چ ہویا، حضرت عائشہ نال بھی نکاح میرے نبی دا سفر دے مہینے چ ہویا، شادی ہوئی سفر دے مہینے چ، حضرت صفیہ نال بھی شادی میرے نبی نے کی تھی تے سفر دے مہینے چ کی تھی۔ اور جڑے نبی وال تو جھوٹ پیا کرنے ہو کہ اس مہینے چ نکاح پیا کردا ہے۔ اور پھر میرے مونا دے ایک جنگ ہوئی سی، اللہ نے میرے پیغمبر علیہ السلام نو تے مسلماناں نو فتح دیتی، وہ بھی یہ سفر دے مہینے چ ہوئی۔ جے مہینہ منحوس ہوندا تے پھر مسلماناں نو فتح کیوں ہوندی؟ پھر تے شکست ہونی چاہیے سی۔ اگے چلو، آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے متعلق تے تساں سنیا نا کہ میرے پیغمبر علیہ السلام نے ایک جنگ کی تھی، اور اسی طرح اللہ دے پیغمبر علیہ السلام وفات تو پہلا ایک لشکر روانہ کیتا جنہوں لشکر اسامہ کیا جاتا ہے۔ آپ نے اس لشکر کو روانہ کیتا تے وہ بھی سفر دے مہینے چ روانہ کیتا۔ کیڑے مہینے چ روانہ کیتا؟ جے سفر دا مہینہ منحوس ہوندا تے میرے نبی یہ کم کر دے۔ اگلی گل سنو، ہویا پاکستان بنے ہے، کدو بنے ہے؟ 1947 کے اندر یہ قرارداد پیش ہوئی سی 23 مارچ نو۔ یہ گل ہے کنی مارچ نو یہ قرارداد منظور ہوئی تے پاکستان مار دے وجود آیا۔ اور میری گل صحیح ہے، آج جڑے کو تاریخ دان ماڑی موٹی سمجھ دیو، ایک قرارداد منظور ہوئی تے پاکستان بنیا۔ پتا جی مارچ دا مہینہ کہڑے مہینے سی؟ سفر دے مہینے۔ سفر دا مہینہ جدو پاکستان دی قرارداد منظور ہوئی، پھر تے پاکستان بھی منحوس ہے۔ جیسے طریقے نال چلیں گا اگو چل، ایٹمی دھماکہ کیتا پاکستان دی حکومت نے، اور پوری دنیا دے اندر
شور مچیا تے پاکستان ایٹمی ملک دے طور تے اے لوکاں دے سامنے ظاہر ہویا. اج اللہ دی رحمت ہے، اللہ دی رحمت اور دی مدد نال اے دے ایٹمی ملک ہون دی وجہ تو اسرائیل تے امریکہ ورگے بھی اے دے نال تعلقات بنا کے رکھنا چاہتے نے. تے اے ایٹمی دھماکہ کدوں ہویا؟ اے بھی سفر دے مہینے چ ہویا. پھر تے تیرے ایٹمی دھماکے بھی اے سارے منحوس ہو گئے. اے عقیدہ ہی باطل ہے کہ سفر دا مہینہ منحوس ہے. اگر سفر دا مہینہ منحوس ہے تو پھر سارا کچھ سارا بیکار ہے، سب باطل ہے. بالکل ایسی کوئی گل نہیں کہ ایک سفر دا مہینہ منحوس ہے. اور سب تو بڑی گل آمینہ دے لال جناب محمد رسول اللہ اچھیا کو ذرا سارے صلی اللہ علیہ وسلم نے نفی کر دیتی ہے. لوگوں لا سفرا، سفر دا مہینہ منحوس ہے. اچھا اے ہن مینوں ایک گل سمجھاؤ، تسی مینوں دسنا ہے اللہ دے نبی نے جو نفی کیتی ہے اے دا مطلب ہے اس دور وچ بھی اے عقیدہ ہے سی تے میرے نبی نے نفی کیتی نا. تے ہن اے عقیدہ پھر کنہاں دا سی؟ اچھی بولو. مشرکین مکہ دا، کفار مکہ دا، کافراں دا عقیدہ سی کہ سفر دا مہینہ منحوس ہے. تے اج کنہاں دا عقیدہ ہے؟ اور پھر دسو ہم تھوڑے عقیدے نو کدے نال جوڑا؟ میرے نبی دا تے عقیدہ ہے ہی نہیں سی. میرا نبی تے انہاں دے عقیدے دا رد کر رہا ہے، انہاں دے عقیدے نو غلط کہہ رہا ہے. لا سفرا، لوگوں سفر دا مہینہ منحوس نہیں جے، تسی غلط آندے. اچھا یہ سفر دا مہینہ منحوس کیوں سمجھتے سن والا؟ یہ دا سبب کی ہے؟ یہ دا سبب بھی لکھے علماء نے کہ یہ تو پہنا 3 مہینے آتے ہیں حرمت والے. ہن اللہ تانوں دین دی سمجھ دے تے تانوں پتہ ہوے کہ حرمت والے مہینے کیڑے ہوندے نے. حرمت والے مہینے 3 ہوندے نے، ایک ذیقعد، ایک ذل حج تے تیسرا محرم. یہ 3 مہینے نے حرمت والے. حرمت والے مہینیاں دا مطلب ہے کہ انہاں تے جنگ کرنا جائز ہے، لڑائی کرنا جائز ہے، چوری ڈکیتی اونجی حرام ہے. پر انہاں مہینیاں چ اے زیادہ حرام ہو جاتی، زیادہ ادا گناہ بن جاتا ہے. کوئی بھی اللہ اور اس دے رسول دی نافرمانی انہاں مہینیاں چ کرنا جائز نہیں. اچھا اے جڑا نظری ہے اے اسلام تو پہلے دیناں چ بھی چلے آ رہا سی. تے اے کافر بھی انہاں مہینیاں دی حرمت دا خیال کرتے سن. انہاں مہینیاں تے جنگاں نہیں سن کرتے، لڑائیاں نہیں سن کرتے، چور چوری تو مڑ جاندے سن، ڈاکو ڈاکے مارن تو مڑ جاندے سن، راہزنی کرن تو مڑ جاندے سن. انہاں 3 مہینیاں دے اندر او قتل و غارت گری نہیں سن کرتے. تے جدوں 3 مہینے انہاں اپنے آپ نو ڈکا لا کے رکھیا ہوندا سی کہ اساں کوئی ایسا کام نہیں کرنا. تے جدوں 3 مہینے مکدے سن، چوتھا چڑھدا سی، او 3 مہینیاں دی کسر پوری کردے سن. سفر دے اندر لڑائیاں کردے، جھگڑے کردے، جنگاں کردے، قتل و غارت گری کردے، لٹ دے، ڈاکے مار دے، چوریاں کردے، یعنی ہنیر پا چھڑ دے. جڑے کوئی اس وقت اس کردار دے لوگ سن وہ اس سفر دے مہینے دے 3 مہینیاں دی کسر پوری کردے. اس واسطے لوگ سمجھتے سن یار اے مہینہ بڑا منحوس ہے، اے چڑھدا ہے تے ساڈیاں جاناں بھی غیر محفوظ ہو جاندیاں نے، مال بھی غیر محفوظ ہو جاندے نے، ساڈیاں گھر ساڈے غیر محفوظ ہو جاندے نے. اس واسطے او لوگ اینو کی سمجھتے سن؟ منحوس سمجھتے سن. پر میرے نبی نے فرمایا لوگوں مہینہ منحوس نہیں، تہاڈا کردار منحوس ہے. ایک چور چوری کردا ہے، ڈاکو ڈاکا ماردا ہے، قاتل قتل کردا ہے، لڑائی کرنے والا لڑائی کردا ہے. تے او دے اس عمل دی وجہ تو مہینے دا کی قصور ہے؟ مہینے نے آکھیا کہ قتل و غارت گری کرو، اس مہینے نے آکھیا چوریاں کرو، ڈاکے مارو، اس مہینے نے آکھیا لوکاں نو لٹو. اگر لوگ اس مہینے دے اندر غلط کام کردے نے تے مہینے نو کادے تو غلط آندے ہو؟ جڑے کردے نے انہاں نو غلط آکھو. انہاں دا عمل منحوس ہے،
انہاں دا کردار منحوس ہے، مہینہ منحوس ہے، کوئی دن بولو منحوس ہے، کوئی ہفتہ منحوس ہے۔ اسلام میں کہ نحوست والا تصور ہی کوئی نہیں۔ حضرات اے میں تمہیں تھوڑا جہا تمہیدی طور پہ دسیا ہے کہ لوگاں دے نظریات کی نے، لوگاں دے عقائد اس مہینے دے بارے کی نے۔ پھر 13 تاریخ وہ جی وہ سب کو زیادہ تیز ہے، انہوں آتے نے 13 تیزی جی یہ اندر بہت زیادہ نحوست ہے۔ یہ 13 دا حصہ مغربی جڑے کافر نے انہاں دے نزدیک منحوس ہے تے مسلماناں کھچ کے اپنے دین وچ لے آندے۔ یہ 13 تاریخ سب تو زیادہ منحوس ہے۔ آدھا ایسا کوئی تصور نہیں، ایسا کوئی معاملہ نہیں۔ حضرات سنو، یہ جڑی گل ہے نا کہ مصیبتاں اتردیاں نے، بڑیاں بڑیاں آفتاں اتردیاں نے، بڑیاں بڑے ہلاکتاں نازل ہوندیاں نے، یہ لوگاں نے کولوں گل بنائی ہے۔ آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایسا کچھ نہیں جو فرمایا، بلکہ قرآن نے کی آکھیا ہے اے آفتاں کتھوں اتردیاں نے تے کیوں اتردیاں نے، مصیبتاں کیوں ہوندیاں نے، او دے اسباب کی نے، او دی وجہ کی ہے۔ اے ذرا سننا رب دا قرآن، اللہ فرماندے نے اے سورہ اللہ دے قرآن دی التوبہ ہے، اور اس سورت کے اندر میرے رب نے اعلان فرما دیتا ہے، فرمایا قُل لَن يُصِيبَنَا إِلَّا مَا كَتَبَ اللَّهُ لَنَا، فرمایا قُل لَن يُصِيبَنَا إِلَّا مَا كَتَبَ اللَّهُ لَنَا هُوَ مَوْلَانَا وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ۔ آیت کا ترجمہ بھی سماعت فرما لینا۔ فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اینا دنیا دے لوگاں نو سمجھا دیو، اینا نو دس دیو، لن یصیبنا الا ما کتب اللہ لنا، سانو جیڑیاں بھی مصیبتاں ہوندیاں نے، جیڑیاں بھی پریشانیاں ہوندیاں نے، جیڑے بھی دکھ، جیڑیاں بھی تکلیفاں ہوندیاں نے، اے اللہ نے ساڈے مقدر دے اندر جیڑیاں لکھیاں نے، اوہی مصیبتاں اوہی آفتاں ساڈے تے نازل ہوندیاں نے۔ ہوا مولانا، اللہ ہی ساڈا مولا ہے، رب ہی ساڈا آقا ہے، اللہ ہی ساڈا دوست ہے۔ وعلی اللہ فلیتوکل المؤمنون، فرمایا بھروسہ کرن تے صرف اللہ دی ذات تے کرن، ایمان والیاں نو چاہیے اگر توکل کرن تے صرف اللہ دی ذات دے اوپر کرن۔ یہ تو پتہ لگا کہ رب نے میرے پیغمبر علیہ السلام کو اعلان کروا دیتا ہے، سونیا کہہ دیو اے جیڑیاں مصیبتاں ہوندیاں نے نا، اے رب نے جیڑیاں ساڈے مقدر وچ لکھیاں نے اوہی ہوندیاں نے۔ قرآن دا ایک اور مقام سن لو، اے سورہ الحدید 12-27 میں فرمایا ما أصاب من مصيبة في الأرض ولا في أنفسكم إلا في كتاب من قبل أن نبرأها إن ذلك على الله يسير۔ فرمایا ما أصاب من مصیبت فی الارض، اور لوگوں جیڑی بھی مصیبت زمین دے اوپر نازل ہوندی ہے، جیڑی بھی تکلیف مصیبت زمین دے اندر پہنچتی ہے، ولا فی انفسکم، تے جیڑی بھی مصیبت تہاڈیاں جاناں تے ہوندی ہے، جیڑی بھی مصیبت تہانوں پہنچتی ہے، فرمایا الا فی کتاب من قبل، یہ سارا کچھ اللہ نے کتاب دے اندر پہلے تو لکھیا ہے، اللہ نے لوح محفوظ دے اندر رب نے پہلے تو لکھ دیتا ہے۔ فرمایا جو کچھ مصیبتاں تکلیفاں تانوں ہوندیاں نے نا، اے روز اول
اول تو ہی اساں جڑی تقدیر لکھی ہے اس لوح محفوظ دے اندر اللہ نے یہ سارا کچھ لکھ دیتا ہے. اللہ نے اے بھی تے پتہ اساں کرنا اے مصیبتاں آندیاں کانوں نے, تکلیفاں آندیاں کانوں نے, کیڑے دن دیاں نحوستاں, کیڑے مہینے دیاں نحوستاں دی وجہ تو ساڈے تے مصیبتاں آندیاں نے. فرمایا لو اے بھی سن لو, اللہ دا قرآن اعلان کردا ہے, پارا اللہ دے قرآن دا 25 ہے. فرمایا وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر. ایک ترجمہ کیے وما اصابکم من مصیبت, اور لوگوں تانوں جنیاں بھی مصیبتاں پہنچ دیاں نے, تانوں جنیاں بھی تکلیفاں آندیاں نے, تانوں جنیاں بھی آفتاں آندیاں نے, اے کسے مہینے دی نحوست دی وجہ تو نہیں آندیاں, کسے دن دے منحوس ہون دی وجہ تو نہیں آندیاں, کسے گھڑی دے منحوس ہون دی وجہ تو نہیں آندیاں, اللہ کا دے تو آندیاں نے. فرمایا فابما کسبت ایدیکم, اے تواڈے اپنے ہتھاں دی کمائی ہے, اے تواڈے اپنے اعمال دا نتیجہ ہے, اے تواڈے اپنے اعمال دی وجہ تو تواڈے تے مصیبتاں آندیاں نے. جیڑیاں بھی مصیبتاں, جیڑیاں بھی تکلیفاں, جیڑیاں بھی پریشانیاں تانوں آندیاں نے, آندیاں اللہ دی طرفوں ہی نے, پر اے آندیاں تواڈے عملاں دی وجہ تو نے, آندیاں تواڈے کردار دی وجہ تو نے, آندیاں تواڈی بد عملی دی وجہ تو نے. ہن قرآن دا ایک اور مقام سن لو, اے 21واں پارہ رب دے قرآن دا. اللہ فرماتے نے سہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون. فرمایا لوگوں برو بحر دے اندر, خشکیاں دے اندر, سمندراں دے اندر, تریاں دے اندر, اے جڑے فساد برپا ہوندے نے, اے جڑیاں آفتاں اتردیاں نے, اللہ اے کیوں اتردیاں نے, کیوں آندیاں نے, اے فساد کیوں برپا ہوندے نے. فرمایا بما کسبت ایدی الناس, اے لوگاں دے اپنے اعمال دی وجہ تو آندیاں نے, اے لوگاں دیاں اپنیاں کمائیاں دی وجہ تو آندیاں نے, اے لوگاں دیاں اپنے معاملات دی وجہ تو آندیاں نے. ایدے چ کسے مہینے دا کوئی قصور نہیں, ایدے چ کسے ہفتے دا کوئی قصور نہیں, ایدے چ کسے دن دا کوئی قصور نہیں. اے قصور ہے انہاں لوگاں دے اپنے اعمال دا قصور ہے. اے غلط کام کرتے نے, اللہ دیاں حداں پھلاندے نے, رب دیاں نافرمانیاں کرتے نے, اللہ رب العالمین دی مخالفت کرتے نے, اودے نبیاں دی مخالفت کرتے نے. اس واسطے انہاں تے مصیبتاں ہوندیاں نے, اس واسطے آفتاں ہوندیاں نے, اس واسطے پریشانیاں ہوندیاں نے. میرے رب نے قرآن میں دس دیتے اور لوگوں اے آفتاں, مصیبتاں, تکلیفاں, اے جیڑیاں تانوں آندیاں نے, آندیاں اللہ والوں نے, پر اے دے سبب تواڈے اپنے اعمال نے, تواڈے اپنے کرتوت نے, تواڈے عملاں دی وجہ تو تواڈے تے نحوست نازل ہوندی. اللہ نے قرآن کے اندر نا سورہ قوم عاد کا تذکرہ فرمایا. کدا تذکرہ فرمایا؟ قوم عاد کا. اور قوم عاد کا تذکرہ کر کے نا میرے رب نے دسیا ہے کہ اساں انہاں دے اوپر اپنا عذاب نازل کیتا. تے یا اللہ اے عذاب تو انہاں دے کدوں نازل کیتا؟ کیوں جی اے عذاب انہاں دے سفر دے مہینے چ نازل ہویا سی؟ نہیں. انہاں تے جڑا رب نے عذاب نازل کیتا نا, اللہ فرماندے نے اساں منحوس دناں دے اندر نازل کیتا. کنا دناں چ نازل کیتا؟ منحوس دناں دے. میں تانوں گل سمجھان لگا, ذرا توجہ نال سمجھنا. اللہ مینوں تانوں قرآن دی سمجھ عطا فرما دے. اللہ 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 فرماندے نے اے جڑی نا قوم, انہاں نو اساں جڑا عذاب نازل کیتا فی ایام نحسات,
لنذیقہم عذاب الخزی فی الحیات الدنیا، فرمایا اساں انہاں دے اوپر جڑا عذاب نازل کیتا فی ایام نحسات، اساں منحوس دناں دے اندر انہاں دے اپنا عذاب نازل فرمایا، اساں منحوس دناں دے اندر انہاں دے اپنی پکڑ فرمائی اور انہاں نو اساں تباہ تے برباد کر دیتا۔ ہن اللہ فرماتے نے کہ اساں منحوس دناں دے اندر انہاں نو اپنی پکڑ دا شکار کیتا اور اساں انہاں نو تباہ تے برباد کر دیتا۔ ہن مینوں اے دسو کہ او دناں نو اللہ نے منحوس کیوں آکھیا والا؟ اس واسطے کہ انہاں دناں دے اندر اللہ دا عذاب انہاں تے نازل ہویا، انہاں دناں دے اندر اللہ دی پکڑ انہاں تے آئی، انہاں دناں دے اندر رب دا مواخذہ انہاں تے ہویا۔ تے کیویں دا مواخذہ ہویا، کیویں دی پکڑ آئی، کیویں دا عذاب آیا؟ اللہ فرماندے نے اساں انہاں نو پٹک پٹک کے جناب زمین دے اوتے ماریا، اساں انہاں نو پٹک پٹک کے ختم کر دیتا۔ وَأَمَّا عَادٌ فَأُهْلِكُوا بِرِيحٍ صَرْصَرٍ عَاتِيَةٍ سَخَّرَهَا عَلَيْهِمْ 7 لَيَالٍ و8 أَيَّامٍ حُسُومًا فَتَرَى الْقَوْمَ فِيهَا سَرْعَىٰ كَأَنَّهُمْ أَعْجَازُ نَخْلٍ خَاوِيَةٍ، فرمایا ایک ہوا سا بھیجی جیڑی 7 دن 7 راتاں ہوا چلدی رہی، او ہوا انہاں نو چک چک کے چھتاں نال مار مار کے زمین تے سٹدی سی اور انہاں دے کانٹے ایڈے بڑے سن کہ زمین تے جدوں مر کے ڈگدے سن انج لگدا سی کانہم آجاز نخل خاویہ، جویں کھجور دے لمے لمے درخت کٹ کے زمین تے لمیاں پائے ہوندے نے، جویں کھجور دیاں لمیاں لمے جویں درخت ہوندے نے، اس طرح زمین تے ڈگے پئے سن، ایڈے ایڈے لمے انہاں دے قد، ایڈے ایڈے چوڑے انہاں دے جسم۔ فرمایا اساں معمولی جی ہوا بھیجی جن نے چک چک کے پٹک پٹک کے انہاں نو زمین تے مار کے ختم کر دیتا، انہاں دا نام و نشان مٹا دیتا۔ تے یا اللہ اے دے پیچھے وجہ کی سی، اے دے پیچھے قصور کی سی؟ فرمایا کذبت ثمود وعاد بالقاریہ، قوم سمود نے بھی اللہ دیاں باتاں نو جھٹلایا، قوم عاد نے بھی اللہ دیاں باتاں نو جھٹلایا، قوم سمود نے بھی اللہ دے نبیاں دی مخالفت کی تھی، قوم عاد نے بھی اللہ دے نبیاں دی مخالفت کی تھی، قوم سمود نے بھی شرک تے کفر کیتا، قوم عاد نے بھی شرک تے کفر کیتا۔ اساں انہاں دے شرک اور کفر دی وجہ تو انہاں دے نبیاں دی مخالفت کرن دی وجہ تو اللہ دی مخالفت کرن دی وجہ تو فتنہ فساد برپا کرن دی وجہ تو اساں انہاں نو ختم کر دیتا، نام و نشان مٹا دیتا، اور جنہ دناں جو اساں عذاب نازل کیتا اساں عذاب دی وجہ تو او دل انہاں واسطے منحوس بنا چھڑے۔ پتہ لگا پہلا او دن منحوس نہیں سن، اور دل منحوس اللہ نے آکھے نے تے کس وجہ تو؟ عذاب دی وجہ تو۔ انہاں تے عذاب انہاں دناں تے رب نے اتاریا، اس عذاب دی وجہ تو دل انہاں واسطے منحوس بن گئے، جڑے ایمان لے آئے سن انہاں واسطے منحوس نہیں بنے، انہاں نوں کوئی نقصان ہویا؟ حضرت صالح علیہ السلام قوم سمود دے نبی سن، جڑے جنہاں دی قوم سمود تباہ ہوئی، نبی صالح دے جڑے ایمان والے ساتھی سن انہاں نوں کوئی نقصان ہویا؟ نہیں ہویا نا۔ یہ مطلب ہے دل منحوس نہیں، انہاں لوگاں دے اعمال منحوس سن، انہاں دے اعمال دی وجہ تو اللہ نے انہاں تے عذاب نازل فرمایا۔ اور قوم عاد جدوں تباہ ہوئی، قوم عاد دے جڑے پیغمبر سن حضرت ہود علیہ السلام، انہاں نوں تے انہاں دے ساتھیاں نوں انہاں 7 دناں دے اندر جنہاں دناں چ قوم نوں رب نے تباہ کیتا، انہاں نوں کوئی نقصان پہنچیا؟ انہاں نوں کوئی تکلیف پہنچی؟ یہ مطلب ہے اگر وہ دل منحوس ہوندے تے حضرت صالح علیہ السلام نوں بھی تکلیف پہنچتی، اگر دل منحوس
منحوس ہوندے حضرت ہود علیہ السلام نو تکلیف پہنچدی اگر وہ مہینے منحوس ہوندے انہاں دی جڑی ایمان والے ساتھی سن انہاں نو تکلیف پہنچدی پر انہاں نو تکلیف نہیں آئی پکڑ صرف انہاں دی ہوئی جڑے کافر تے مشرک نبیاں دے مخالف سن اور رب نے قرآن وچ دسیا کہ اے دن انہاں دے اعمال دی وجہ تو انہاں واسطے منحوس بن گئے ان جیسا پورے سال وچ کوئی مہینہ تے کوئی دن منحوس بنایا نہیں بنایا جیڑیاں آفتاں مصیبتاں ہوندیاں نے بندیاں دے اپنے اعمال دی وجہ تو ہوندیاں اللہ اللہ کئی آندے نے او جی اسی اس واسطے نو منحوس سمجھنے ہاں کس واسطے جی اے دی سفر دے مہینے چ آمینہ دے لال دی بیماری شروع ہوئی سی نبی علیہ السلام بیمار ہوئے سن کیڑے مہینے چ سارے بولو ہاں یار ایک تے تسی میرے پیچھے جمعہ پڑھ دے انج چپ کر رہے ہو جویں وہ پہلی بار گلاں میں سنتے ہو ماشاءاللہ بڈھے ہو گئے ہو دین سنتے ہو میں کہڑی کوئی نویں گل تانوں سنا رہا ہوں مینوں یہ دسو کہ نبی علیہ السلام کیڑے مہینے بیمار ہوئے آندے نے اس واسطے اسی منحوس سمجھنے ہاں کہ نبی علیہ السلام اس مہینے بیمار ہوئے اچھا مینوں دسو بیماری زیادہ منحوس ہے کہ وفات غم جڑا غم بیماری دی وجہ تو زیادہ ہوندا ہے کہ وفات دی وجہ تو اچھی بولو کوئی بیمار ہو جائے اے بڑا غم ہے کہ کسی دا فوت ہو جانا بڑا غم ہے فوت ہو جانا تے اگر سفر وچ نبی پاک بیمار ہوئے نا تے ربیع الاول تے فوت ہوئے پھر تے ربیع الاول نو بھی منحوس سمجھو اچھا رمضان دے مہینے تے حضرت علی شہید ہوئے نے اور پھر تے رمضان نو بھی منحوس سمجھو جس مہینے تے حضرت حسین شہید ہوئے نے پھر انہوں بھی منحوس جانا کیڑا مہینہ جس مہینے جو کوئی صحابی شہید نہیں ہویا پھر تے سارا سال ہی منحوس ہے 12 مہینے منحوس نے وفاتاں دی وجہ تو مہینے منحوس نہیں بنتے اب دیکھو نا میرے تے تواڈے پیغمبر علیہ السلام دا بیٹا ابراہیم فوت ہو گیا کون فوت ہو گیا میرے نبی دا بیٹا نام کی ہے ابراہیم رضی اللہ تعالیٰ نو تھوڑی جی عمر چند مہینے آتا ہے فوت ہو گیا تے اتفاقاً ادھر سورج نو گرہن بھی لگ گیا ادھر اللہ دے نبی دے بیٹے دی میت پئی ہے ادھر سورج نو گرہن لگ گیا ہے تے لوگاں نے کہنا شروع کر دیتا آج تے نبی پاک دے پتر دی وفات تے سورج نے بھی غم کیتا ہے سورج نے بھی آج دا دور ہوندا نا تے نعرے باجن سن نعرے فلانا بلے بلے کیا بات ہے جی فلانے دے غم دے اندر تے درخت بھی رو پے ایتھے اور سیول ہسپتال کو درخت سی وہ پیچھوں کو پانی دا پیپ نال لگدا سی او دے چوں کو پانی دے قطرے نکل آئے درخت چوں آکھن لگے حضرت حسین دی یاد درخت بھی رو پے ہے بلے بلے لوگ شیشیاں لے کے پہنچ گئے آنسو لین واسطے بھئی ایس قوم دا حال جڑے اپنے آپ کو مسلمان سمجھتے ہو مومن سمجھتے اے جی فلانی تھا دے کٹے دا دودھ نکل آیا لوگ بوتل لے کے کٹے دا دودھ لین ٹر پے کیا بات ہے انہاں نو مسلمان سمجھن نو جی کردا ہے یار کی ہو جے کام کرتے تسی انا للہ و انا الیہ راجعون نہیں پڑھیا جا سکتا اچھا گل میں کی سنا رہا ہوں کیڑی گل میں سنا رہے ہیں یاد ہے جی ہاں جی نبی علیہ السلام ماشاءاللہ کوئی جی ہے نا جڑے دھیان نہ سن دے میں تو کوئی سارے سدھے ہی ہو میرے پیغمبر دا بیٹا فوت ہو گیا نام ابراہیم ہے لوکاں آکھیا سورج نو گرہن لگ گیا ہے انہیں بھی غم کیتا ہے نبی علیہ السلام دے بیٹے دی وفات دا تے میرے پیغمبر فوراً کھڑے ہو گئے فرمایا مینوں پتہ لگا اے گل لوکاں نے کیتی ہے سن لو ان
ان الشمس والقمر لا یکسفان لموت احد ولا لحیاتہ. وہ سورج تے چند نہ کسی دے مرنے تے بے نور ہوندے نے، نہ کسی دے جینے تے بے نور ہوندے نے، نہ کسی دی ولادت تے نہ نو گرہن لگدا ہے، نہ کسی دی وفات تے نہ نو گرہن لگدا ہے. اور مایا اے تے آیاتان من آیات اللہ، اے تے اللہ دیاں نشانیاں وچ دو نشانیاں نے. رب انہاں بے نور کر کے تانوں اے دس دے میں جدو چاواں ساری کائنات جہنیر پا دیا. رب تے یخوف اللہ بما عبادہ، اللہ اپنے بندیاں نو ڈراندا ہے. اوے روشنی کرن والا میں ہاں، جدو چاواں روشنیاں ختم کر کے ہنیر پا دیا، مینوں کوئی پوچھن والا نہیں. اللہ تے انہاں نو بے نور کر کے تانوں ڈراوندا ہے. تسی سمجھ ہو رہے فلانے دی وفات واسطے بے نور ہوئے نے تے فلانے دی زندگی واسطے بے نور ہوئے. پتہ لگا اے چند سورج دا یا انہاں مہینیاں دا کسے دی پیدائش، کسے دی ولادت، کسے دی مرگ نال کوئی انہاں دا اس قسم دا تعلق نہیں. نہ کسی دی ولادت تے انہاں چ برکت اترتی ہے اور نہ ہی کسی دی وفات تے انہاں دے اوتے کسی قسم دی آفت اترتی ہے. اے جو کچھ بھی اتردا ہے، جے برکت اترتی ہے تے تیرے اچھے اعمال دی وجہ تو، جے آفتاں اتردیاں نے تے تیرے بد اعمال دی وجہ تو. مہینیاں دا کی قصور ہے؟ ایویں گل سن لو، اے مہینہ اینو کی آندے نے؟ زمانہ. مہینے نو کی آندے نے؟ بولو بولو. ایک گلا میریاں وہاں یاد کر لینیاں نے. مہینے نو کی آندے نے؟ زمانے نو. زمانے وچ سال ہوندا ہے، زمانے وچ مہینے ہوندے نے، زمانے وچ ہفتے ہوندے نے، زمانے وچ دن ہوندے نے. سارا زمانے دے وچ ہی ہوندا ہے نا. اس دس دیو نہیں مینوں. تسی جدوں لفظ بولدے ہو او جی زمانہ گزر گیا، اس زمانے وچ سال بھی ہوندے نے، مہینے بھی ہوندے نے، ہفتے بھی ہوندے نے تے دن بھی ہوندے نے. انجی گل ہے. ہن لوگ آندے نے زمانہ بڑا خراب ہے، زمانے بڑیاں مصیبتاں لے، زمانہ بڑیاں آفتاں لے، زمانہ انج دا، زمانہ انج دا. اے اج ہی نہیں آندے، اودوں بھی آندے سن. 1450 سال پہلا اسلام دے آن تو پہلا بھی لوگ یہو جہاں گلاں کرتے سن. تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ فرماندے نے، یعنی حدیث قدسی ہے، فرمایا یوزین ابن آدم، یوزین ابن آدم یسب الدہر وانا الدہر اقلب اللیل والنہار. فرمایا اللہ فرماندے نے ابن آدم مینوں ایذا دیندا ہے، ابن آدم مینوں تکلیف دیندا ہے. اللہ تینوں ابن آدم کیویں تکلیف دیندا ہے؟ فرمایا اے زمانے نو گالیاں کردا ہے، جبکہ انا الدہر زمانہ تے میں واں. زمانہ دے ایک گالیاں کنوں کردا ہے؟ زمانے نو. برا بھلا کنوں آندا ہے؟ زمانے نو. تے زمانہ تے میں واں. اقلب اللیل والنہار، دن تو رات پانا تے میں پانا، رات تو دن چڑھانا تے میں چڑھانا، دن چھوٹے راتاں وڈیاں کرنا تے میں کرنا، راتاں چھوٹیاں دن وڈے کرنا تے میں کرنا، راتاں ٹھنڈیاں دن گرم بنانا تے میں بنانا، ہوئے اگر ایک جیسے بنانا تے میں بنانا. زمانہ تے میں ماں جڑا زمانے نو برا بھلا کہندا او میں رب نو برا بھلا کہندا. ہن جڑا آندا سفر دا مہینہ منحوس ہے، اے مہینہ زمانے جی ہے. بولو اے پھر سفر دے مہینے نو کہہ دیا منحوس یا معاذ اللہ اللہ نو کہہ دیا. کئی لوگ آندے نے منگل دا دن بڑا منحوس ہے، تے منگل دا دن زمانے چ نہیں آندا. اے دا مطلب ہے منگل نو منحوس نہیں کہہ رہا، کینوں کہہ رہے؟ اللہ نو کہہ رہے. اللہ سانو یہ ہوئی بد عقیدگی تو محفوظ فرما لے. اور لوگوں سنا سفر دا مہینہ منحوس نہیں دے. یہ تو میں تو ہمیں دے متعلقہ کو 4 گلاں دسیاں نے نا. اور میرے نبی دا فرمان بھی سماعت فرما لو. میرے دے دوڑے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم. اچھا ایک اور گل دساں، یہ تو پہلا میرا جی کرتا ایک ایت میرے اور دے نے جا کے بھی سنا دیا. یہ جڑا عقیدہ نا نحوست دا اسلام دا نہیں، یہ عقیدہ کافراں دا. کنا دا؟ فرعون نا، فرعون انہیں حضرت موسیٰ علیہ السلام نو منن تو کی کر دیتا؟ انکار کر دیتا. تے وہ دی قوم نے بھی حضرت موسیٰ علیہ السلام نو منن تو انکار کر دیتا. تے اللہ کی طرفوں پکڑ آ گئی. کی آ گئی؟ پکڑ آ گئی. ہاں جی، تقریباً کوئی 5 قسم دا عذاب اللہ نے موسیٰ علیہ السلام دی زندگی دے اندر فرعونیت نازل فرمایا. کدھرے ٹڈواں دا عذاب، کدھرے جناب جواں دا عذاب، کدھرے خون دا عذاب. ہاں جی، ایک مختلف قسم دے 5 قسم دے عذاب اللہ نے موسیٰ علیہ السلام دی زندگی دے اندر اس قوم دے اتے نازل فرمائے نا. جدوں تے ہونے پتہ کی آندے نے؟ آندے نے وَإِن تُصِبْهُمْ سَيِّئَةٌ يَطَّيَّرُوا بِمُوسَىٰ وَمَن مَّعَهُ. آندے نے اے موسیٰ، اے تیرے تے تیرے ساتھیاں دی وجہ تو، تہاڈی نحوست دی وجہ تو ساڈے تے عذاب پہ ہوندے نے. ساڈا پانی خون بن گیا ہے، اے تہاڈی نحوست ہے. موسیٰ علیہ السلام نو فرعونی کہندے نے اے تہاڈی نحوست ہے کہ ساڈا پانی خون بن گیا ہے، تہاڈی نحوست ہے کہ ساڈے تے ٹٹواں دا عذاب آیا ہے، اے تہاڈی نحوست ہے ساڈے تے جواں دا عذاب آیا ہے. فرمایا اے تہاڈی نحوست دی وجہ تو ساڈے دیش قسم دیاں پکڑاں آ رہیاں نے. تے میرے رب نے آکھیا اے میرے نبی موسیٰ تسی جواب دیو. اللہ فرماندے نے قالو، اللہ کی فرماندے نے فرمایا انہاں نو کہہ دیو ان قالوا طیرنا بک و بمن معک. اے قوم والے اپنے نبیاں نو آندے نے اسی تواڈے نال. اے جڑی گل ہے نا، پہلی گل تے موسیٰ علیہ السلام نے آکھی نا، موسیٰ علیہ السلام نو فرعونیاں نے آکھی. اے جڑی دوجی آیت پڑھی ہے نا قالوا طیرنا بک و بمن معک، اے قوم سمود نے اپنے نبی حضرت صالح علیہ السلام نو آکھیا اے جڑیاں ساڈے تے آفتاں آ رہیاں نے، مصیبت آ رہیاں نے، اے صالح اے تیرے تے تیرے ایمان والے ساتھیاں دی وجہ تو آ رہیاں نے، اے تہاڈی وجہ تو ساری پکڑ آ رہی ہے. تے میرے رب نے انہاں ساریاں قوماں نو اے جواب دیتا الا انما طائرهم عند اللہ بل انتم قوم تفتنون. اور لوگوں خبردار، موسیٰ منحوس نہیں جے، انہاں دے ساتھی منحوس نہیں جے، حضرت صالح منحوس نہیں جے، انہاں دے ساتھی منحوس نہیں جے، حضرت ہود علیہ السلام منحوس نہیں جے، انہاں دے ساتھی منحوس نہیں جے، حضرت ہارون علیہ السلام منحوس نہیں جے، انہاں دے ساتھی منحوس نہیں جے. کوئی نبی اور نبی تے ایمان لے ان والا منحوس نہیں. الا انما طائرهم عند اللہ. اے جڑی تواڈے تے پکڑ آئی ہے، تواڈا مواخذہ ہویا ہے، تواڈے تے عذاب آئے نے، عند اللہ. اے نحوست تواڈی اللہ دی طرفوں آئی ہے، تواڈے اپنے اعمال دی وجہ تو آئی. پتہ لگا اے منحوس سمجھن والا عقیدہ کنا دا سی؟ سارے بولو ماشاءاللہ. کافراں دا، فرعونیاں دا، نمرودیاں دا. آج مسلماناں دا بھی یہ عقیدہ ہے. انہاں دا عقیدہ کی ہے؟ جے دکان کھول دیاں سار ادھار لین والا کا گیا تے پھر جناب منحوس ہی منحوس سارا دن ہی نحوست چڑھ جانا. کیوں جی؟ وہی پہلا کی ادھار آ گیا، منحوس آ گیا. بی بی ویا کے لے آندی ہے، حالات کوئی اتنے تھلے ہوگا نے آندی ہے، مائی آندی ہے اے جدوں دی تینوں ویا کے لے آندا ہے میرے گھر تو پیر پایا ایڈی منحوس ہے، رزق ہی مک گیا ہے. اچھا جے نو منحوس ہے تے نو کون ہے؟ عورت. نو کون ہے؟ عورت. تے ساس کون ہے؟ عورت. تے جے عورتاں منحوس نے تے پھر تے ساس پہلا منحوس ہوئی. نو تے بعد وچ منحوس بنی نا، ساس تے پہلا منحوس ہوئی. یہ دے متعلق میں دساں گا انشاءاللہ ایک حدیث تانوں سناواں گا، پھر ذرا ویکھیا جے اسی کتے کھلوتے ہاں. اور حضرات انساناں نو منحوس سمجھنے آسی،
بیبیاں نو منحوس. اچھا وے سارے دے نظام پتہ کی ہے؟ آ تواڈیاں انہاں بے وقوفی والیاں گلاں تے جہالت والیاں گلاں دی وجہ تو نا ملحداں نو موقع مل گیا ہے. وہ پتہ کی آندے نے؟ وہ آندے نے لے اے بخاری مسلمان لئی پھرتے نے حدیثاں لئی پھرتے نے انہاں دیاں حدیثاں وچ تے لکھیا ہے کہ بیبیاں منحوس نے. اے تواڈیاں یہو جیاں جہالت والیاں گلاں دی وجہ تو نا بے ایماناں نو موقع مل گیا ہے ایک اعتراض کرن دا. حالانکہ ایک اعتراض انہاں دا بندا نہیں. کیوں؟ صحیح بخاری دی روایت ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر نحوست ہوندی اگر نحوست کرو ترجمہ سارے اگر نحوست ہوندی تیناں چیزاں جو ہوندی گھوڑے وچ ہوندی گھر وچ ہوندی تے عورت وچ ہوندی اگر ہوندی تے انہاں تیناں چیزاں جو ہوندی کیڑی کیڑی چیزاں چ گھوڑے چ گھر چ نہ کر منحوس ہے نہ گھوڑا منحوس ہے. اگر گھوڑا تینوں تکلیف پہنچا رہا ہے تے غور کر تیرا کردار کی وجہ ہے. اگر گھر وچ تینوں مصیبت پہنچ رہی ہے ویکھ تیرے اعمال کی وجہ نے. اگر کسی عورت کی وجہ تو تینوں کوئی پریشانی آ رہی ہے ویکھ تیرے اعمال کی وجہ نے. اللہ نے نہ گھوڑے نو منحوس بنایا ہے نہ گھر نو منحوس بنایا ہے نہ عورت نو منحوس بنایا. اصل وچ بے دیناں نے حدیث نہ پڑھی نہ انہاں نو سمجھ آئی. انہاں نو کی پتہ حدیث دا تے تواڈے ورگے جڑے ہو جیاں گلاں کرن والے نے انہاں دیاں گلاں سن کے انہاں نو چاہ چڑھ گئے. انہاں کہا ویکھو مسلمان بیبیاں نو منحوس سمجھدے نے. اور بیبیوں تسی بھی سن لو میرے نبی دا جڑا دین ہے او دس رہا ہے اگر نحوست ہوندی گھوڑے وچ ہوندی اگر نحوست ہوندی گھر وچ ہوندی اگر نحوست ہوندی عورت وچ ہوندی پر میرے دین وچ انہاں تیناں چیزاں وچ بھی نحوست کوئی نہیں تے کسے شے وچ نحوست کوئی نہیں. لہذا گاہک سویرے پاویں ادھار والا بھی چڑھے تیرا عقیدہ یہ ہونا چاہیے خیر کتھوں نظر ہو رہی ہے اللہ پر. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اچھی آنکھو ہاں رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے سن ایک بندہ کول بیٹھیا ایک کان لنگیا. کی لنگیا؟ ہائے تیرے کوٹھے تے بھی کان بول جائے تیرے مصیبت بن جاندی ہے. او مومنا آ تیرا ایمان ہے کان بول جاتے تیرے پریشانی لگ جاتی ہے. الو تیرے دروازے تے کوٹھے تے آ کے بہ جاتے تیرے پسینے نہیں سکتے الو بہ گئے. حضرت عبداللہ بن عباس بیٹھے نے کہ کان رولا پاندا لنگیا. ایک بندہ کول بیٹھا سی کو کمزور عقیدے والا آندا ہے خیر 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 خیر. کان جو لنگیا رولا پاندا آندا ہے خیر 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 ہوئے کان بولدا لنگ گیا. عبداللہ بن عباس فوراً بولے لا خیر لا خیر. وہ کان دے بولن نال کوئی خیر شر نہیں ہوتا. تو کان دے رولا پان دے ٹینشن لے گئے. ایتھے میں تمہیں دساں اپنے مسلمانوں دے حال باہر بلیاں دو لڑدیاں انہاں اندر بیبیاں کمبدیاں باہر بلیاں پیاں لڑدیاں نے پتہ نہیں کی ہو جانا مر جانا تو اور کی ہو جانا بات تو بات ہے ہی ہونا مر جائے گی تو. اور بلیاں باہر پاوے اپنے کسے کام تو پیاں لڑدیاں ہوں اور جب لڑدیاں نے رولا تے پاندیاں نے یہ اندر پہ کمبدے نے بلیاں پیاں لڑدیاں نے اِنَّا لِلَّهِ اِنَّا لِلَّهِ. کہاں بول گیا اندھا خیر خیر اور اللہ خیر کیڑی گل تو کرنا کہاں دے بولنے چ کیڑی خیر او دے بولنے چ کیڑا شر ہے. اسلام دا اینا چیزاں نال کوئی تعلق اے مسلمان جے ہو جاتا میں بڑا پارٹی بلڈر تے گڈی لے کے نکلے تے کو کالی بلی لنگے تے واپس آ جاتا کالی بلی اگو لگ گئی. وہ جو تو چارہ پروان بنیا پھرنا تے کالی بلی کو ڈر گیا ایٹا ہی نو پروان ہے. وہ یہ سارے عقیدے کفار مکہ دے سن مشرکین مکہ دے
انہوں نے کوئی کام کرنا ہوندا سی نا وہ پرندہ اڈاندے جے سجے پاسے ٹر جاندا آندے نے خیر ہے تے جے کھبے ٹر جاندا نا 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 اے خیر نہیں ہے پرندہ کھبے پاسے ٹر گیا اے تے عقیدے سن انہاں لوگاں تے تواڈے بھی آئی نے تسی بھی اجے دے مسلمان لگے پھردے ہن سنو روایت آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور ایک روایت بخاری مسلم کے اندر موجود ہے صحیح سند اور متن دے نال ثابت ہے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے لا ادوا ولا طیرتا ولا حامتا ولا سفرا میرے پیغمبر نے فرمایا لا ادوا اور لوگوں کوئی بیماری متعدی نہیں دے کی مطلب کسے بندے دا جھوٹا کھان نال کسے دی بیماری کسے نو نہیں دے لگدی کسے دے کول بیٹھن نال کسے دی بیماری کسے وقت منتقل نہیں ہوندی کسے دا ہاتھ کسے نال ملان نال کسے دی بیماری کسے وقت منتقل نہیں ہوندی کسے نو معانقہ کرن دے نال کسے دی بیماری کسے نال منتقل نہیں ہوندی کسے دا جھوٹا کھان نال کسے دی بیماری کسے وقت منتقل نہیں ہوندی لا دعا کوئی بیماری متعدی نہیں اگر کسے نو کو بیماری لگتی ہے تو اللہ دے حکم نہ لگتی ہے اب پیچھے کرونا آیا سی کرونے والے دے نیڑے نہیں لگنا وہ کسی نے کرونا ہو جاتا تو بیچارے نو یہاں ہسپتال سٹ چھڑتے سن وہ ٹیکا لا کے مار چھڑ دیتا ہے لیکن پچھلے کمرے سے بند کر جائے وہ دے نیڑے نہیں لگنا کرونا ہو گیا نو الحمدللہ اہل حدیث میں امتیاز حاصل ہے ساڈے علماء نے اعلان کیتا اور تسی اپنی میتاں دی بے حرمتی نہ کرو کوئی کرونے نال فوت ہو جائے سانو کال کرو اسی جا کے غسل بھی دیاں گے دفن بھی اتھی کر کے آواں گے اور الحمدللہ میری جماعت دے او جوان جنہ کرونے دے سینکڑوں مریض جنہاں نو غسل دیتا ہتھاں نال پکڑ کے قبر وچ جنازے پڑھ کے دفن کیتا اللہ دی رحمت نال حالے بھی زندہ نے صحیح سلامت نے ایتھے الہ آباد ایک فوت کی ہو گئی بھائی ساڈا مسلمان فوت ہو گیا مینوں آندے نے جنازہ پورا پڑھانا میں کہا جی پڑھا لاں اے کرونے نال فوت ہویا میں کہا جی پھر کی کرونے نال ہوتا ہے جنازہ پڑھاواں گے انشاءاللہ میں ٹر گیا تے ویکھیا تے او 3 فٹ دے جی کھلوتے نیڑے نہیں لگنا کرونے والا بندہ فوت ہویا اچھا میں آگا ہوں مینوں آندے نے اے شاپر چاڑ لو جتیاں میں کیا ہو کھانوں کو پانی جو لگے لگے اے نہیں اے حکومت کی طرفوں اے جناب سختی ہے جی جناب چاڑ لو شاپر چاڑ لو تے نیڑے نہیں لگنا تے منہ نہیں ویکھنا یقین کرو ایڈی بے حرمتی جنازہ تے چلو جویں دا بھی ہے سی اساں پڑھایا اللہ دی رحمت نال جویں اللہ دے نبی نے سنت دے مطابق میں جو جی پڑھیا پچھلے پاویں نہ جوڑ کے کھلوتے مگر دفن کرن دی واری آئے تے او جناب تبوت وچ بند بیچارے نو رسیاں دے نال لمکا کے تے اونوں قبر وچ چھوڑ دینے پے تے دوروں کھلو کے ٹپے پہ مار کے مٹی پاندے میں کہ انا للہ و انا الیہ اے مسلماناں کا لا دعا میرے نبی نے دسیا کوئی بیماری متعدی نہیں ساری دنیا دی سائنس غلط ہو سکتی ہے میرے نبی کا فرمان غلط نہیں ہو سکتا تو کئی سالے مریض دا جھوٹا کھا جے تیرے مقدر رب نے بیماری نہیں لکھی نہیں آئے گی تو جے تیرے مقدر بیماری لکھی ہے تو اندر پچھلے کمرے جو بھی بڑھ کے بیٹھ جا اتھے بھی تو مر جانے میرے نبی کو ایک بندہ سی بیٹھا جدو آپ نے فرمایا لا دعا کوئی بیماری متعدی نہیں آندا سونا میں اونٹاں دا چرواہا ہاں تے ایک اونٹ کھرک والا وچ پیندا تے سارے نو کھرک پے جاندی ہے تے سونیا اے پھر کی مسئلہ تسی آندے بیماری متعدی نہیں تے میں تے اکھیں ویکھی ہے کہ ایک اونٹ کھرک والا ہوندا تے سارے نو کھرک شروع ہو جاندی ہے فرمایا اے دس او پہلے نو کھرک کنے پائی سی کہنے لگا جی اللہ فرمایا باقیاں کنے پائی پہلے نو کھرک کنے پائی دسو تسی دس اللہ نے تے باقیاں نو اونے پائی چنگا تہاڈا کیتا ہے کوئی بیماری متعدی نہیں ولا طیرا فرمایا کوئی شے منحوس ہے نہیں ولا سفر مہینہ سفر دا بھی منحوس ہے نہیں
اور اگے جڑے الفاظ نے نا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ہے ولا حاما، حاما دا معنی پتہ کی ہے؟ یہ دو معنی مفسرین نے محدثین نے شارحین نے کیتے ہیں. ایک دے الو آ کے بیٹھ جائے تے کوئی ٹینشن والی گل، اور الو اللہ کی مخلوق ہے، اگر تیرے گھر دے بنیرے تے آ کے بیٹھ جاندا تے کوئی ٹینشن نہیں، اے دے بہن نال کوئی نقصان نہیں ہوندا، اے دے بہن نال کوئی آفت نہیں ہوندی، اے دے بہن نال کوئی مصیبت نہیں ہوندی. دوجا دا معنی ولا حاما، آندے نے جیڑا بندہ قتل ہو جائے او دی روح در بدر پھرتی رہندی ہے، او پھیرے مارتی رہندی ہے، او چکر لاندی رہندی ہے. میرے نبی نے فرمایا لا حاما، کسے دی روح نہیں پٹکتی نہ ہی پھیرے مارتی ہے. پاویں قتل ہوے پاویں فوت ہوے سائیں روح لے کے اوتھے ٹر جاندے نے جتھے انہیں پہنچنا ہوندا. کسے روح دا پھیرے مارن والا عقیدہ اسلام دا نہیں، کسے روح دا واپس ہونے والا عقیدہ اسلام دا نہیں. لا حاما، بات روح آ گئی ہے، انصاف نہیں نہ ہویا، اس واسطے در بدر پہ پھرتی ہے. یہی عقیدہ ہندوؤں دا ہو، یہی عقیدہ مسلمانوں تہاڈا، یہی عقیدہ ہندوستان دے ہندوؤں دا، یہی عقیدہ پاکستان دے مسلمانوں دا. اور دوجی ایک اور حدیث ہے وہ دے وچ بھی لفظ نے ولا نوا، کی معنی ستاریاں نال کسے دی قسمت نہ بندی ہے نہ بگڑتی ہے. ستاریاں نال کسے دی قسمت نہ بندی ہے نہ خراب ہوندی ہے. میرے نبی نے دسیا ستاریاں دے نہ چیزاں نال کوئی تعلق ہے. ایک حدیث ہے جوندا ہے رات نو سفر میرے نبی کر دے ایک جگہ تے پڑاؤ کیتا تے آمینہ دے لال علیہ السلام سویرے اٹھے رات بارش ہوئی تے میرے نبی نے فرمایا اللہ فرماندے نے اج رات کچھ مومن بن گیا تے کچھ کافر. سونیا کی مطلب؟ فرمایا جنہ آکھیا بارش فلاں ستارے دی وجہ تو ہوئی ہے انہاں اللہ نال کفر کیتا ہے، ستاریاں تے ایمان لے آندا ہے. اور جنہ آکھیا بارش اللہ کی رحمت نال ہوئی ہے انہاں اللہ تے ایمان لے آندا ہے، ستاریاں دا کفر کیتا ہے. اج رات کچھ مومن بن گئے کچھ کافر بن گئے. اج لوگ پانا دے نام رکھتے ہیں تے پہنا دے نے اے دے ستارے دا پتہ کرو ستارہ کی ہے او دے حساب نال نام رکھنا. جم دیا ہی انہوں بے ایمان بناندے ہو ظالما. ستارے دا پتہ کرو دے حساب نال نام رکھنا. آسانو کئی لوگ نہ اے مولوی جی منڈا ہویا ہے آنا آسان سلیکٹ کیتا ہے، کوئی لب دے ہوندے نے انٹرنیٹ تو کوئی قصورہ جائے نا اے سلیکٹ کیتا ہے. اے دا معنی بھی دسو تے نالے دسو ستارے دے حساب نال ٹھیک ہے. میں تے پھر انہاں دی تھوڑی جی خدمت کرنا وا تسی کہو جے مسلمان. میرے نبی نے فرمایا جیڑا بندہ ستاریاں دے عقیدہ رکھ کے نجومیاں دے کول جاندا ہے پھر انہاں کول حال احوال دا حساب لواوندا ہے پھر وہ تے یقین کر لیندا ہے کہ جو نجومی صاحب نے فرمایا انج ہی ہوئے گا. فرمایا اس بندے دی کوئی نماز کوئی عبادت اللہ دے دربار وچ قبول کوئی نہیں. اگر ایسے آج مر گیا تو بے ایمان مر گیا. اور آج جڑا نوست والا چکر ہے نا بھی سن لو. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جڑا بندہ کسی چیز نو منحوس سمجھن دی وجہ تو اس کام تو بعد آ جاندا ہے. حضرت عبداللہ بن مسعود کہو رضی اللہ تعالیٰ عنہ دی روایت ہے فرمایا الطیرہ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان ہے سنن ابی داؤد کے اندر روایت موجود ہے صحیح سند ہے الطیرہ تو شرکن الطیرہ تو شرکن الطیرہ تو شرکن. فرمایا کسی چیز نو منحوس سمجھنا شرک ہے شرک ہے شرک ہے. اگلی گل سنو کیویں شرک بندا ہے؟ فرمایا من ردتہ الطیرۃ من حاجت فقد اشرک. جیڑا بندہ کسی چیز نو کسی دن نو کسی مہینے نو منحوس جان کے ایک حلال تے جائز کام تو رک جاندا ہے اونے شرک کیتا. کی مطلب؟ ایک بندہ آندا ہے میں سفر دے مہینے چ منڈے دا بیاہ نہیں کرنا کڑی دی رخصتی نہیں کرنی کیونکہ مہینہ منحوس ہے. او دا عقیدہ اے وے کہ اے مہینہ اینو نقصان پہنچا سکدا ہے. اے مہینہ اینو نقصان پہنچا. جی بولو اب فلانے دن میں رخصتی نہیں کرنی کیونکہ اے دن اینو
نقصان پہنچا سکتا ہے. تے اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہوں کہہ دیو لوگوں نفع تے نقصان دا مالک صرف کون ہے؟ اللہ تو سوا کوئی کسی نو نفع بھی نہیں دے سکتا نقصان بھی. لا یملک لکم ضرا ولا نفع. کوئی چیز تواڈے نفع نقصان دی مالک نہیں. نفع نقصان دا مالک تے صرف اللہ وحدہ لا شریک ہے. اور تو نے مہینہ سفر دا نقصان دے گا اے دا مطلب ہے تو نقصان دین والا کنوں سمجھ لیا؟ سفر نو. نقصان دین والا کنوں سمجھ لیا؟ منگل دے دن نو. تو نقصان دین والا کنوں سمجھ لیا؟ فلانے بندے نو فلانی بی بی نو. تے اے دا مطلب ہے تو انہوں اللہ دے نال کی بنا دیتا؟ شریک. کی بنا دیتا؟ سارے بولو شریک. اس لیے میرے نبی نے فرمایا جس بندے نو کسی چیز دی نحوست دے عقیدے نے کسی جائز دے حلال کام کرن تو روک دیتا فقط اشرک نے شرک کیتا. اور منحوس سمجھ کے اپنے کام ڈکن والے ہو دسو ہم تہاڈا کی خیال ہے؟ تسی مومن ہو ذرا اج ویلیاں بیٹھ کے نا کو 5 منٹ کڈ کے جمعے تو بعد ایتھے ذرا جھان کے ویکھیا جے کنے کو مومن ہو. کنے لوگ نے جڑے اس مہینے دی نحوست دے ڈر تو بڑے سارے کام نہیں کرتے. کاروبار نہیں شروع کرنا جی اس مہینے چ. منگنی نہیں کرنی منڈے کڑی دا بیاہ نہیں کرنا رخصتی نہیں کرنی خوشی دا کام نہیں کو کرنا. مہینہ بڑا منحوس ہے دن بڑے منحوس نے. میرے نبی فرماتے نے نحوست والا عقیدہ شرک عقیدہ ہے. جن نے یہ عقیدہ رکھ کے کسی کام تو بعد آیا انہیں کی کیتا؟ فقط اشرک انہیں شرک کیتا. یہ فتویٰ کسی مولوی دا نہیں ہے. یہ فرمان محمد رسول اللہ دا صلی اللہ علیہ وسلم. حوالہ میں تمہیں دے دیتا ہے سنن ابی داؤد دا جے 3910 نمبر روایت ہے. اور جڑی دوسری روایت ہے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ تو مروی ہے. اے مسند احمد دی روایت ہے 745 نمبر. جاؤ جا کے دیکھو اور اپنے عقیدے تے نظر ثانی کرو. تسی مسلمان بھی آؤ کہ نہیں؟ وہ یہ ہو جائے عقیدے لے کے جا کل قیامت نو مشرکان جا اٹھے تے پھر کی بنے گا؟ اللہ میں نے تھانوں محفوظ فرما لے. اے جڑے لوگ انہاں چیزاں تے ایمان ہی نہ رکھ دے انہاں دی فضیلت بڑی ہے. صحیح مسلم دی روایت ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا 70,000 بندہ بغیر حساب تو جنت میں داخل ہوئے گا. کتنے ہزار؟ 70,000. فرمایا صرف یہ نہیں ہر بندے نال 70,000 اور بھی ہوں گے. 70,000 تے ہر ایک نال 70,000 اور لکھاں بندے بغیر حساب تو جنت میں داخل ہوں گے. سونیا من ہم او کیڑے خوش نصیب نے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لو سن لو کیڑے خوش نصیب نے. فرمایا لا یکتون ولا یتطیرون ولا یکتون ولا یتطیرون. فرمایا لا یسترقون وهم علی ربهم یتوکلون. نبی علیہ السلام فرماندے نے وہ جڑے بندے نے نا جنہاں نو اللہ بغیر حساب تو جنت دا داخلہ دینا وہ لوگ نے لا یسترقون جڑے مطالبہ کر کے دم نہیں کرواندے. اونج کوئی دم کر دے وجہ ٹھیک ہے کہہ کے کسے نو مینوں دم کر دیو اے دم نہیں کرواندے. حالانکہ دم کروانا اسلام وچ جائز ہے پر میرے نبی نے دسیا انہاں دا رب دے ایمان انہاں زیادہ ہے وہ کسے کولوں کہہ کے دم نہیں کرواندے. ولا یکتون اور کسے گرم شے دے نال جسم نو داغ کے علاج نہیں کرواندے. ولا یتطیرون اور کسے چیز نو منحوس بھی نہیں سمجھدے. وعلی ربہم یتوکلون اور ہر کام میں توکل تے بھروسہ اللہ دی ذات پر کرتے. کنیاں نشانیاں دسیاں؟ نمبر 1 لا یسترقون کہہ کے مطالبہ کر کے دم نہیں کرواندے. ولا یکتبون داغ کے علاج
نہیں کرواندے ولا یتطیرون کسی شے نو منحوس نہیں سمجھتے وعلی ربہم یتوکلون توکل کدے تے کردے نے پر میں اے جڑی نشانیاں نے نا جس بندے مسلمان میں جو ہون گیا اللہ نو بغیر حساب تو اپنی جنت تک داخلہ عطا فرما اللہ مینوں تانوں اس بد عقیدگی تو محفوظ فرما لے اس واسطے اج تو بعد کالی بلی ویکھ کے ڈرنا الو دی آواز سن کے ڈرنا کان دی آواز سن کے ڈرنا وہ پنیرے تے کان آ کے ایک چھڑ کے 20 بیٹھ جن پریشان ہونا چوکی گل کو دانا سنا انہاں نوں پا چھڑ تاکہ چلو اللہ دی مخلوق پئی کھائے بھی ڈرنا نہیں نہ کان تیرا کچھ بگاڑ سکدے نے نہ الو تیرا کچھ بگاڑ سکدے نے نہ ہی بلیاں تیرا کچھ بگاڑ سکدیاں نے نہ کتے تیرا کچھ بگاڑ سکدے نے نہ کوئی نو تیرا کچھ بگاڑ سکدی ہے نہ کوئی کاغ تیرا کچھ بگاڑ سکدا ہے نہ مکان دکان منحوس ہو سکدی ہے نہ کوئی گھر منحوس ہو سکدا ہے نہ کوئی سواری منحوس ہو سکدی ہے اللہ تے توکل کر بھروسہ رب دی ذات تے کر اگر نحوست ہے تیرے اپنے اعمال دی نحوست ہے اپنے اعمال دی اصلاح کر اپنے عملاں دا قصوروار انہاں چیزاں نوں نہ بنا دی منہ تو کالے کرے تے مگر منسوب انہاں ول کر چھڑے فلانی شے دی نحوست ہے فلانی شے دی نحوست ہے اے نالی نہیں تیری اپنی نحوست ہے تیرے اعمال دی نحوست ہے تیرے کردار دی نحوست ہے اپنی اصلاح کر اور ان نحوست والا عقیدہ ختم کر دے جو بھی ہے خیر ہے یا شر ہے کدی طرف ہوے اللہ دی طرف اللہم اللہ مانی لما آتیت اور دعا بھی کدی پڑھ لیا کرو ولا معطی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد اے اللہ لا مانیا لما آتیت جنوں تو دین دیاں میں کوئی ڈک نہیں ہو سکتا ولا معطی لما منعت جنوں تو ڈک چھڑے کوئی دے نہیں ہو سکتا اے ہر نماز تو بعد میں نے نبی پڑھتے سن تے تم ہی پڑھنے پر پتہ تینوں کوئی نہیں دعا نہ کی رب ڈک چھڑے کائنات ساری کٹھی ہو کے دے نہیں سکتی رب دے ساری کائنات کٹھی ہو کے ڈک اللہ سانو اپنے عقائد اصلاح کر دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله کچھ دعاواں دی درخواست ہے نال ایک لمبا جا رکا بھی ہوں ایڈا لمبا رکا تے اصل نہ پڑھیا جا سکتا ہے جواب دیتا جا سکتا ہے کیا قبلے کی طرف پاؤں کر کے لیٹ سکتے ہیں کہ نہیں فتنے تو بچنا چاہیے نہیں لیٹنا چاہیے قبلے وال پیر کر کے فتنے تو بچن واسطے نہیں لیٹنا چاہیے اے کسے لکھے ہے میری دادی امی بیمار انہاں واسطے دعا کرو اے لکھے ہے جی ساڈے بھائی نے نمازی ماشاءاللہ انہاں دی زوجہ محترمہ فوت ہو گئیاں نے دعا کرو اللہ انہاں دی مغفرت فرمائے اور انہاں دے درجات بلند فرمائے اور اللہ اس بھائی واسطے آسانیاں پیدا فرمائے اور اسی طرح ساڈے ایک دوست نے ڈاکٹر بلال صاحب انہاں دے عزیز نے کزن انہاں دے بیمار نے اسپتال دے اندر سیریس حالت میں دعا کرو اللہ انہاں صحت والی زندگی عطا فرمائے شفا کاملہ عاجلہ عطا فرمائے اور اسی طرح ساڈے ایک بڑے معاون ساتھی نے انہاں واسطے بھی دعا کرو اللہ خیر و برکت نزول فرمائے مدرسے نہ پڑھا تعاون مسجد نہ کر دینے اللہ انہاں دے رزق مال وچ برکت فرمائے انہاں دے گھر وچ خیر و برکت نزول فرمائے ساڈے دوست گجرا مالے تو نے بٹ صاحب انہوں نے اسپیشل فون کیتا میسج کیتا جی میرے واسطے دوجے خطبے چ نہ لے کے دعا کرو اللہ انہاں نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے اللہ انہاں دے گھر وچ خیر و برکت نزول فرمائے ساڈے حاجی اسلم بٹ صاحب بھی تھوڑے جی اج کل
بیمار نے انہاں واسطے بھی دعا کرو اللہ انہاں نوں شفا کاملہ عاجلہ عطا فرمائے. انہاں نال ماشاءاللہ بڑیاں رونقاں نے اللہ انہاں نوں صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے. اور بھی جنہ دعاواں واسطے آکھی ہے کوئی ذہن وچ رہتے نے کوئی نہیں رہتے اللہ سب دی مغفرت فرمائے. اللہ سب بیماراں نوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے. ساڈے میاں صاحب سامنے کرسی تے بیٹھے نے اے بھی بیمار نے دعا کرو اللہ انہاں نوں بھی شفا کاملہ عاجلہ عطا فرمائے. جتنے بھی بیمار نے مرد و خواتین بڈھے جوان بچے اللہ سب نو صحت والی زندگی عطا فرما. جڑے فوت ہو گئے اللہ انہاں دی مغفرت فرما. اللہ جڑے پریشان انہاں دی پریشانیاں دور فرما. دکھیاں دے دکھ دور فرما. تنگ دستاں دی تنگ دستیاں دور فرما. مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما. بے اولاداں نو نیک اولاد نصیب فرما. اولاداں والدین دی اولاداں نو والدین دی اکھاں دی ٹھنڈک بنا. اللہ سانو اپنے والدین دی صدقہ جاریہ بنا. اللہ ساڈیاں اولاداں نو ساڈے لئی صدقہ جاریہ بنا. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. اے جڑے بھائی باہر بیٹھے ہو نا اے ہنے ہی اندر آ جاؤ کیونکہ باہر جو بالاں دے دے کہ تانوں اندر بلانا پیندا ہے. جنی دیر تک اندروں صفاں پوریاں نہ ہن پچھلے دی نماز کوئی نہیں جو ہوندی. اس واسطے سارے بھائی اندر آ جاؤ. سائیڈاں دے دروازے کھلے نے اندر تشریف لے آؤ. صلی اللہ تعالی علی خیر خلق محمد و آلہ و صحبہ.